آل پارٹیز کانفرنس دے انعقاد توں بعد سیاسی میدان اک واری فیر پوری طرح گرم اے۔ نواز شریف دی اہم اداریاں نال دشمنی جتھے کھل کے سامنے آئی، اوتھے ہی شیخ رشید ہوراں انکشاف کیتا اے کہ لیگی قیادت پچھلے دروازے توں آرمی چیف ہوراں نال ملاقاتاں وی کر رہی اے۔ آرمی چیف اور جنرل فیض حمید، ڈی جی I S I کی پارلیمانی لیڈروں کی ملاقات کو جب انگریزی اخباروں نے مختلف رنگوں میں پیش کیا تو کل میں نے اس کی اصل صورتحال پیش کی کہ یہ 15-20 جتنے لیڈر تھے، سب نے ملاقات کی۔ دوجے پاسے اج جد مریم نواز اسلام آباد ہائی کورٹ پیش ہوئیاں تے اوہناں آکھیا کہ نواز شریف دا کوئی نمائندہ آرمی چیف نال نہیں ملیا۔ ہن اہم سوال ایہہ ہے کہ کی شیخ رشید غلط بیانی کر رہے نیں یا فیر مریم نواز دے مطابق شہباز شریف، خواجہ آصف تے احسن اقبال نواز شریف دے نمائندے نہیں؟ ہن ویکھو سیاسی مفاداں دا ایہہ کٹا کیہڑے کلے بجھدا ہے۔